کوئی نہیں بیٹھ جاؤ آرام نہ کوئی نہیں چھوڑو میری گل سنو ہاں پیسے نو چھوڑو ہاں پیسے اسی لین پیسے واسطے نہیں آندے ہاں جڑی گل ہے بھئی اے حضور دی ساڈی اتنی گل ہے کوئی یار دی گل سنا مولا اور نہ لمبے پینڈے پا مولا نہ علما وچ پھسا مولا جدو حضور دی گل آ جائے تے پھر اسی سر چکا کے گل کرنی نہ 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 اور کل اوتے کیا بھی اسی اف یار دی کاپی تھو لے کے اٹھنا ہے ہاں جی تے پھر بابا جی فرماندے ہوندے سن مالک کنڈ تے نہیں نہ لگن دیندے ہاں جی جے حضور دے غلام میدان بدر چوچی مذہب حضور دے غلام 313 صحابہ حضور نال چلے گئے میدان بدر وچ تے رب نے مدد بھیج دیتی تے علامہ اقبال کہندے ہیں فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں قطار اندر قطار اب بھی ہاں جی اقبال کہندا ہے یار فضائے بدر پیدا کرن دی لوڑ ہے فضائے بدر پیدا کرنا تہاڈا کام ہے پھر فرشتیاں دے ذریعے مدد کرنا اس رب دا کام ہے ہاں جی اس رب دا کام ہاں جی پھر کل اسی جدوں بہ گئے ہاں جی پہلے جی 5 دن لنگے تے ایف آئی آر نہ دتی 2 بجے دا ٹائم سی تے 3:30 بجے انج کر کے ایف آئی آر آ کے دے دتی ہاں جی انج کر کے اس واسطے جدو حضور دی عزت دی گل ہوے پھر سر جھکا کے نہیں سینہ تان کے او ستمگر دھرا او ہنر آزمائے تو تیر آزما ہم جگر آزمائے ہاں جی ہم جگر آزمائے تے اس واسطے حضور دی عزت دی گل آ جائے اپنے اندر حضور واسطے جذبات پیدا کرو اپنے اندر حضور دی عزت واسطے عشق لے آؤ حضور دی ذات واسطے عشق پیدا کرو اقبال نو کسے کہیا نا یار تو بڑے سکولاں وچ پڑھیا بڑے تو کالجاں وچ پڑھیا بڑے جناب تو انگلینڈ تے کتھے کتھے جا کے تو پڑھیا ہے تے بڑا یورپ تو پڑھیا ہے تے بڑی اعلی تعلیم تو پڑھیا ہے تے دس بھائی تینو کیڑے مدرسے تے کیڑے سکول وچ عشق رسول ملیا ہے آپ نے کہا جلیا تو جلا ہویا ہے تے عشق رسول کوئی سکول مدرسے وچ تھوڑا ہی لبدا ہے آپ نے کہا مرادا دی خرد پرور جنوں نے نگاہ ماتر پاک اندروں نے آپ نے کہا یار جڑا مینوں عشق رسول ملیا نا اے نہ مینوں کسے سکول وچ ملیا نہ ہی کسے کالج وچ ملیا نہ ہی کسے یونیورسٹی وچ ملیا نہ ہی کسے مدرسے وچ ملیا نہ ہی کسے ہور جگہ تو ملیا عشق رسول تے مینوں اپنی ماں دی گود وچ ملیا اللہ نعرہ تکبیر نعرہ